السلام علیکم۔ اچھا جی، شہریاں واسطے تے پولیس واسطے خوف دی علامت سمجھیا جان والا عرفان عرف فانی اپنے اک ساتھی دے نال سی سی ڈی دے انسپکٹر صدیق چیمے دے نال مقابلے دے وچ پار ہو گیا۔ ایہدی تاریخی ہسٹری آ، جیہنے پولیس تے شہریاں نوں یرغمال بنا کے تشدد کیتا۔ 40 توں زائد مقدمات دے وچ ایہہ مطلوب سی۔ فیصل آباد دی پولیس واسطے چیلنج بنیا ہویا سیگا، کیونکہ ایہنے فیصل آباد پولیس دے کئی ایس ایچ او نوں یرغمال بنائی رکھیا، اوہناں تے تشدد کیتا، اوہناں دی تذلیل کیتی، اوہناں کولوں اسلحہ کھوہ لیا اور بہت سارے ایسے ایس ایچ او دے نام وی اسیں تہانوں اگے جا کے دساں گے، جنہاں نوں ایس عرفان عرف فانی نے کن پھڑائی رکھے، گڈیاں کھوہ لئیاں، اسلحہ کھوہ لیا، پیسے کھوہ لئے، موبائل کھوہ لئے۔ تسیں ایتھوں اندازہ لانا کہ ایہہ ملزم کڈا خطرناک ہوئے گا، جیہدے تے 40 توں زائد مقدمہ سی۔ کنی واری گرفتار ہویا، کنی واری باہر آیا، پولیس اہلکاراں نوں تشدد دا نشانہ بناندا رہیا، دھمکیاں دیندا رہیا، عام شہریاں نوں تشدد دا نشانہ بناندا رہیا، دھمکیاں دیندا رہیا، چوریاں کردا رہیا، ڈکیتیاں کردا رہیا، بندے ماردا رہیا، بندے زخمی کردا رہیا، منشیات ویچدا رہیا، یعنی کہ ہر قسم دا جرم ایس عرفان عرف فانی نے کیتا ہویا سیگا۔ تے فیر صدیق چیمہ اور اوہدی ٹیم نے عباس پور روڈ دے اپر ناکا لایا ہویا سیگا، کیونکہ اوہناں نوں پتہ سیگا کہ ایہہ بھائی صاحب اک کڑی دے نال سیٹ آ۔ ہن تسیں چیک کرنا کہ سی سی ڈی the working کنی آ۔ اوہناں نوں ایہہ پتہ لگ گیا سی ڈی آراں دے ذریعے کہ عرفان عرف فانی اک کڑی دے نال سیٹ آ۔ ایس ٹائم اپنے اک ساتھی دے نال کڑی نوں ملن واسطے اوہدے گھر آیا آ۔ صدیق چیمے نے اپنی ٹیم دے نال اوس کڑی دے گھر دے باہر ناکا لا لیا۔ جدوں عرفان عرف فانی نے ویکھیا کہ باہر سی سی ڈی دا ناکا لگ گیا وا تے خطرناک تاں اگے ای بڑا وا، عام پولیس ہوندی تے شاید اوہدے نال ویہر جاندا، اوہناں نوں پھڑ کے اندر واڑ لیندا، اوہناں نوں بھا لیندا، اوہناں تے تشدد کردا، اوہناں دا اسلحہ کھوہ لیندا۔ لیکن ایتھے سی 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 ڈی والے۔ سی سی ڈی والے کیونکہ ڈردے نہیں، ایہناں نے جناب عالی فائرنگ کر دتی، اوہناں نے فائرنگ کر دتی۔ فائرنگ دے تبادلے دے وچ عرفان عرف فانی اپنے اک ساتھی دے نال موقع تے ہلاک ہو گیا، کیونکہ تازی تازی خبر آ، جیہنوں چوندی چوندی کہندے آ نا، چوندی چوندی خبر آ۔ دوسرے بندے دی ہلے شناخت نہیں ہوئی، اوہدی شناخت دا عمل جاری آ۔ لیکن ایہدے وچ سب توں اہم گل ایہہ ہیگی آ کہ سی سی ڈی دا اک جوان شدید زخمی ہویا وا، جیہنوں فوری طور تے الائیڈ ہسپتال فیصل آباد منتقل کر دتا گیا وا۔ ایس پی ملک طارق ہسپتال پہنچ گیا وا۔ اوہناں دا ایہہ کہنا وا کہ ساڈے جوان دی صحت یابی واسطے فیصل آبادی عوام نوں اپیل آ، دعا کرو، کیونکہ ایہنے فیصل آباد دی عوام دی خاطر، فیصل آباد دی پولیس دی خاطر بڑی وڈی قربانی دتی اے۔ بہت شکریہ۔